بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ وے، گل سنیا اے؟ کی ہو گیا تینوں؟ ہیں؟ کی ہو گیا تینوں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ تاں چار پنج شیشے بھن تے دوسریاں جیہیاں ساریاں اپنے اتے لائیاں نیں۔ کیوں، کوڑیاں لگدیاں پئیاں؟ ہیں؟ کوڑیاں لگدیاں پئیاں؟ نہیں جناب، سوہنیاں لگدیاں پئیاں۔ ہاں۔ پردیسیاں او تتھوں او تے کون ہو؟ کون پردیسی؟ ہیں؟ کون پردیسی؟ تسی پردیسی ہو، پہلی واری ڈٹھا اے سچیا اپنے تھیں دے اواڑ دواڑ۔ ہیلو، ہاں؟ میں پردیسی کوئی نہیں آں، مینوں تاں پورا تھیں جاندا اے۔ میرا ناں اے ماہ نور، تے پردیسی ہوسیں توں۔ تسی ایتھے تے دوتنے ہو؟ اسی تاں کدن دے ہاں۔ اللہ۔ ہاں۔ ہاں، مڑ میں سندھ ول گیا ہاں، اودوں ہن آیا۔ ہاں، بس ایہہ گل انج کر نا۔ تے ناں اتھاں میندا؟ میرے خاوند دا؟ ہاں۔ میں واجد دی سوانی آں، واجد دی۔ واجد دی سوانی اے؟ ہاں، واجد نوں جاننا ایں؟ تے نہیں ہوسی، میں تاں ڈٹھا ہویا کوئی نہیں۔ ہاں۔ بیٹھے کتھے ہو؟ آئے موٹر تے بیٹھے آئے۔ اے، آئے پچی موٹر جیہڑی اے؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑے سوہنے لگدے پئے ہو۔ شکریہ، شکریہ، مہربانی۔ تے آئے دے اتھے دے سامان شمان والی لامے ساتھ پٹھیاں والے پاسے وی آئے دے اتھے۔ کیوں، میں فالتو ہاں؟ ہیں؟ کدے آئی کراں؟ نہیں بھائی، آ ساتھ تھوون، کماد چھلن، آ میں آ گل پیا۔ میرا آندا پیا میں تینوں اٹھائی مدھار رکھاں تے کٹاں پھٹ ویسے یقین کر جاؤ، ماشاءاللہ، بڑے پہلوان لگدے پئے ہو۔ میں پہلوان کوئی نہیں میں۔ دودھ شودھ پیندے ہو؟ گھیو شیو کھاندے ہو، مینوں لگدا۔ ہوندا کون اے میرے کول پچھن والا؟ ہیں؟ ہوندا کون اے توں میرے کول پچھن والا؟ اللہ دا نیک بندہ۔ اچھا۔ تے چلو میرا ناں اے۔ اللہ دا نیک بندہ، چفیروں توں مینوں ویکھ لیا، چفیروں توں مینوں ٹٹول لیا بھئی پہلوان اے، توں نیک بندہ ایں۔ او میں ویکھیا اے نا بھئی، چون اساں ڈولے شولے تیرے بڑے، میں تاں گل کیتی۔ تیرا ککھ نہ روے، میں وت آنے چھڑائی نہیں، ہتھ وت نپ لیندا اے، ترٹ مویا۔ واجد ویکھ لیا ای نا، تو اس دی ٹنگاں کھڑکا چھوڑنیاں نیں۔ میں ادھے تاں تے تم جاندا پیا موں، پر توں متھے لدی ایں، شت نہیں میرا کم کوئی نہیں ہونا۔ ہن مینوں پچھاں ہی میں ودھ جاواں تاں چنگی گل۔ اے، میں بخت آلی آں، میرے متھے لگ سے سارے کم ہوسنیں۔ ہوئے تھلے نہ جیہڑا ہونا ہو گیا کم۔ ہن چل اپنے سچا دس۔ اوئے اللہ میرا ترٹ مویا، ٹردا وے کھڑپیں چ گڑونجی ترٹی ہوئی۔ اچھا اللہ تیری جڑ پٹی وے۔ نورو دی ماں نپ کے۔ ہاوے مویا، ایہہ کیہڑا ٹھرکی گندا۔ تے کی اے مویا؟ انج کیوں کرن، ہیں؟ تے میں نہا بیٹھا تے بہوں ٹھاڈ پئی لگدی اے۔ تے تینوں ایڈی کیہڑی مجبوری بنی کھلی آ نہاون دی؟ پر دھپ نکلی آ تے مڑ نہا لویں آ۔ پر حالت ہی کائنا، میں کو جانے نہا لوی، اگے 6 مہینے ہو گئے، سیالا چڑھیا تے نہاتا موں۔ ہن سیالا نکلیا کھلا تے میں تاں نہاتا۔ کتنی اک مٹی تیرے توں لتھی ہوئی ہوسی؟ لا، بہوں کھرپے نال لاہی اے۔ ہائے ہائے وسواس۔ ہن کم تے کونی جاونا کہ اتھاں ہی کمدیاں رہنے، تاں ٹھیک ہلو۔ کاہ شاہ لے تے آ کھاون دی کہ ایویں کم تے بھج جاواں۔ ہجے تائیں مڑ کھاونا ای۔ تے ہور کی اے؟ ایہہ توں کتنا ای کھاندا، جتنا کھاندا پلتی مڑ وی تے ایتھے کو نہیں آندی۔ تھوڑا کھادا کر تے پورا کھادا کر۔ اوئے توں نہ توں ساہ کھا میرے، چپ کر بہو، کاہ شاہ لے آونی تے کھاون دی لے آونی تے مینوں جاون دے۔ دھمی جلے توں اٹھیتا اے، توں ترے پھلکے کھادے، دو کپ چاہ دے پیتے، پوری کولی توں دہی دی بھیڑی، مڑ توں نہاتا اے۔ اونج آ تینوں منہ دہی والا دسدا وے، دہی کھادی اس۔ ہیں؟ کھا کے نہ مکریا کر۔ ہن کاہ شاہ کوئی او میں دہی دودھ جیہا کاہ شاہ کھاندا ہوندا تے میں وی پہلوان ہواں میں۔ او تلو ڈٹھو اے؟ کیہڑا تلو؟ او تلو، او جیہڑا ڈینگا ای نہیں، ٹردا ای نہیں۔ مینوں کو نہیں اوہدا پتہ تے نہ مینوں اوہدا گل۔ سبحان اللہ۔ اینوں ٹھیک لو تاں۔ کدھر جاواں؟ کم تے یار۔ کم ول جانا، گل میری سن لا۔ اے میرے آون توں پہلے ہر شے پکی پئی ہووے، تینوں پتہ مینوں بھکھ بہوں جلدی تے ڈاڈھی لگدی اے۔ سمجھ آئی؟ پکی پئی ہووے۔ جیلے ودا ڈھڈ چائی وداؤن۔ او خیر ہووے، او بھرجائی توں کدے آئی ودی ایں؟ نی نورو بہن، کی حال اے؟ سمرن در آئی آں، جس ٹائم ویکھو تہاڈی لڑائی ہوندی۔ اوئے اسی لڑدے کوئی نہیں، اسی پیار توں لڑدے آں، باہو ایتھے۔ بڑا پیار۔ چنگا پیار ہوندا۔ چھلکدا نہیں پیا پیار۔ سبحان اللہ، توں اتاں اللہ ول منہ کر کے آکھ، میں تینوں کوئی نہیں پیار کریندا۔ کون اے پیار کرے؟ ہور توں سنا، کو کاہ شے کھانی پینی اے؟ اگے میں تے کھوائی بیٹھی اے۔ نہیں، میں تاں کوئی شے نہیں کھاونی پینی۔ کدے گئی آں؟ میں تیرے در آئی ہاں۔ خیر خیر۔ بہوں ضروری میں تیرے نال گل کرنی۔ مڑ اینوں ٹھیک ہونا نکل۔ ساڈے نال گل نہیں کرن دیکھاں۔ توں جاویں نا اگاں۔ ساڈی آپس دی کوئی گل ہوندی آ، رنو آکھن وچلے سن بہہ رہندا نمونہ جیہا۔ مچھر طرح چمبڑیا رہندا تینوں۔ ہاں، میں تے مگروں لینی آں، میں نہیں سوتے پچھلے وی نہ گھر آوے تے شکر کرے۔ ایہہ گل سن، میں آندی پئی آں تیرے در۔ ہاں۔ تے راہ چ اک تتھلا جیہا ٹکریا ای مینوں۔ ہاں۔ او تاں ایڈا کو مویا ٹھرکی ای، سندھ وچوں آیا اے، میں سندھ رہ کے آیا۔ ہلا۔ ہاں۔ تس کی ٹھرک تے اتھے بول رہے؟ میرے ہتھ نہ پیندا تے آکھے ڈولے شولے تے ماشاءاللہ تے یہ تے وہ۔ ہتھ لوا آئی ایں؟ نہیں، میں بس لگیا نہیں لوایا، اس لا لیا۔ نہیں، جیہڑی توں جتھے جتھے توں میں ہتھ لایا، میں انگلی وی ٹچ کوئی کرنا، موٹی انگل نہ بھن چھڈاں، توں تے ڈھیر سارا ہتھ لوا لیا۔ اوئے اللہ میرا، میں جان کے لوایا اے، اس مینوں دھنگی چھیڑیا اے۔ السلام علیکم جی، ککو جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے، ٹھیک ہو؟ طبیعت تے نہیں خراب؟ کوئی نہیں جانو۔ اچھا۔ I love you. کی؟ I love you. I love you. I اور آئی۔ ہاں، آئی۔ لو۔ یب۔ یب۔ اچھا، لو۔ ہاں۔ آئی۔ آئی۔ یب۔ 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 کی؟ میں تاں سمجھ کونی آندی۔ I love you. ہلا ہو گیا۔ بس ٹھیک۔ دعا، دعا۔ To you, to you. To you. ہن ٹھیک ہے۔ ابھی تو میں جوان ہوں۔ تسی واقعی جوان ہو۔ ابھی تو میں جوان ہوں۔ ہیرو۔ تے کتنا پریشان ہوں۔ تے پریشان کیوں؟ میرے ہوندے نے کیہڑی پریشانی ہے؟ بس دکھاں توں۔ دکھ کیہڑی شے دا؟ تیرا کھادا جاندا۔ میرا کیوں؟ گل دی عادت ساڈی کیتی ہوئی۔ نہ ہوندی سکول۔ ہاں۔ نہ وجہ۔ میں تے آپ نہیں بھمدا چوہا جیہا نہ ہووے تاں۔ میں تے آہنی جھڑ دا میرا چکا چھٹدا، ہن چھٹ جاوے۔ کسے ٹائم میرا دل کردا پھاہ دے کے مار گھتاں۔ تویز جیہڑے اکھیاں نے۔ ہاں سچی، تویز میں تینوں خرچہ بہوں، اس خرچہ بہوں منگیا۔ خرچہ نہیں بنی تے بہت، خرچہ بہوں۔ جتنا توں آکھیں تے سر توں ہور چھڈو۔ 28 میٹر لٹھا، ٹھیک ہو گیا۔ زعفران، زعفران تے بہوں مہنگا ہے، او لونا ہے، اتنا اک ڈبی وچ ملدا ہے۔ تے جیہڑی ہوندی نی شرینہہ، او دی پتہ نہیں کی اس آکھیا، او وی لونی ہے، ٹھیک ہو گیا۔ تے تقریباً 7-8 ہزار روپیہ خرچہ ہو جاونا۔ اے ہور سب میرے ذمے آئی۔ ہاں۔ تیرا کم ہی اونوں مارنا۔ میرا اوندی جان نوں لینی۔ ٹھیک ہو گیا۔ میری سوہنیے۔ کوئی ویکھ لیسی نا۔ اچھا، بیٹھو۔ اگاں جاؤ نا۔ کیوں جی؟ شرم کیہڑی شے دا؟ ہاں جی۔ اے لو۔ ہن ٹھیک ہے۔ پیسے مینوں کدوں دینے نے؟ پیسے ہن دے دیو، میں شامی جا کے ہن دے آواں۔ اینوں دے گا۔ ہاں، ویہندی پئی آں، بہت پیار کردے ہو۔ تسی جیہڑے ہو نا، ایڈے چنگے لگدے ہو۔ تہاڈے منہ چوں سوہنا نہیں لگدا۔ تسی مینوں چنگے لگدے ہو۔ اچھا، ہن پیسے کدوں دیسو؟ اگے لکھنی میرے سوہنا، تے کچھ کے جاواں۔ چلو آ، مینوں پیسے چا دیو، منہ تے ماراں تے میں مکو ٹھپا۔ اینی تے دکان تے مکو ٹھپ چھڈا سا۔ تیرے نال میں شادی ٹھوکاں، اے بہوں کوڑا کندی۔ تیرے منہ تے سوہنا وی نہیں لگدا۔ مینوں اے۔ ہیرو۔ ہیرو، اگلے دن مینوں۔ ہاں۔ نور صاحب، نور صاحب نے۔ ہاں۔ اس مینوں کہا، "I love you." میں کہا، "I hate you. میں آپ سے پیار نہیں کرتا۔" اچھا، او چڑیل تینوں آئی لو you آکھیا، میں تہاڈے نال پیار کو نہیں کردی۔ نہیں، میں اونوں کدوں پیار کیتا ای؟ میں اونوں آکھیا، "I hate you." میں تے تیرے نال ٹھوک کے رکھیا پیار۔ ایہہ نکے ہوندے سندے ہسے۔ آہندے جنوں دھوں پوے چلھے تے بیٹھے نوں، سس نال بڑا پیار ہوندا۔ ہاں۔ تے میری سس دو واری مینوں تھانے نپایا تیرے مگر۔ ایہہ دھوں والی گل کوڑی ہوئی مڑ۔ توں نہ ماریا کر مینوں تے نہ او تینوں ڈھکاوے آہی کہ تینوں پتہ او تیری زیادہ عزت کریندی ہے۔ او جینوں مریوے نا، اسے نال تاں پیار ہوندا ہے۔ جس نال پیار نہ ہووے، کچھ کریندا وتے۔ اچھا، مینوں ایہہ دس، توں پریشان کیوں ہے؟ میرا منہ ایویں۔ او بڑی قرضہ دینا بینکاں دا، میں اس توں پریشان بیٹھا۔ اللہ خیر کریسی، نہ پریشانی لئی کر۔ تے ایہہ وی ہن وڈا سارا ہو گیا ہے، میرا تے دل آہی اینوں سکول داخل ہن کر چھوڑیے۔ ایہہ ایہدی عمر ہے۔ لیٹرین جاون جوگا تاں آپ اتھے بھج کے ساتھ کہندا، "اماں، کچھی پواویں۔" اتھے مڑ اماں جاندی وتسی۔ وے ہن تاں اپنے آپ میں واش روم وچ ویندا، اس کدی نہیں مینوں آکھیا۔ سب توں وڈی نلائقی ایہہ ہوندی، جیہڑی چھوٹی عمر وچ نا اسی بچے چا گھلدے آں نا، ذہن تے پریشر رہ جاندا اے، اوہ نلائق رہ جاندا اے۔ ایہہ 5 سال دا ہو لوے مڑ گھلساں، 3 سالاں دا بال اے تے باجو۔ توں سکول پڑھنا اے کوئی نہ؟ دس پیو نوں۔ آکھ ابو میں پڑھنا اے۔ ابو میں پڑھنا۔ تے میں کیہڑا تینوں نہیں پڑھاونا، ٹائم تاں آوے، نس مار جے 2 سال۔ آکھ کیوں ابو؟ ایہہ جیہڑا تینوں انگلیم آیا ہویا نا پڑھائی دا، ایہہ پتہ لگسی جس ویلے توں سکول گئی ہو تے اٹھ کے 2 سال ہی نہیں، 2 سال ٹیٹاں ماری وات توں۔ آکھ اس توں پچھے چھوٹیاں وی۔ پڑھنا اے۔ آکھ میں وڈا بننا اے۔ میں وڈا بننا اے۔ ایہہ نہ وی پڑھے تاں وی اس وڈے ہو جاونا۔ میں تے اک کم منت کروں۔ ہاں۔ اگر من جاوے تاں۔ ہاں، دس۔ شئیاں پیاریاں ہوندیاں کہ بندے؟ بندے۔ ایمان دی گل کریں۔ بندے پیارے ہوندے۔ تے میں ہن جے پریشان ہوواں، ایسے پریشانی چ میرا بلڈ ودھ جاوے، جیسے میرا بلڈ ودھے، تے میں ڈھے پواں، ڈاکٹراں لے جاویں تاں آکھن بھئی، ایہہ تاں ہن کم اگاں لگا گیا، مڑ رنڈن ہو گئی ہوں، مڑ وی تے پٹنا نا۔ اللہ خیر کرے، کی ہو گیا؟ اچھا، گل سن، مڑ تساں میرے کفن دفن دا سارا تساں کرنا پہلے دے دا۔ ٹھیک ہے؟ مڑ تہانوں اوہ کتنا پیسہ، لکھ روپے دے اُتے بن جاواں۔ توبہ استغفار۔ آہ جیہڑی چین ہے نا سونے دی، ایہہ بھئی چا دے۔ کفن دفن توں وی بچ جاسو، ہسپتالاں دے خرچے توں وی بچ جاسو، تے میں وی بچ پوساں۔ تیری اس نال پوری پے ویسی؟ پوری میری کدوں پونی؟ میں تے ہک کش ہور وی تڑکنی ہے تے تاں دوواں بینکاں دے پیسے چکانے۔ چلو ٹھیک ہے، اوہ میں تینوں چا کے دیساں تے اگاں آپے پوری کر۔ پیکیاں نوں آکھ۔ السلام علیکم۔ کیہڑا توں، کیہڑا ہے؟ اس واری جناب ساری فیملی باہر آؤ نا۔ اوئے، او راج آ، کیہڑا ہے؟ ہیں؟ ہاں، سن لا گل۔ او خیر ہے، مڑ کی او راج آ؟ او نہیں، میں دھیاں بھیناں والا، میں وی، میں انج سدی نہیں تھی، سدھے دھارو ستھیا بھائی تے وڑیا۔ تیرے حال تے اتھے کیہڑی بھین بیٹھی تیری؟ بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجے نوں دی سرنا۔ میں واجے۔ اے بلا خدا دیا۔ توں واجے دے؟ ہاں۔ اے تے اپنا ساڈا بلا تاں نہیں آیا؟ ڈبے رنگ دا بلا ہے۔ گل دے وچ اس دے ہے اپنا ڈھولنی جئی۔ آ گئی سمجھ۔ ہاں۔ او بلا تیرا ہے؟ ہاں، میرا بلا ہے۔ پیراں دے وچ ایتھوں ریبن نہیں ایویں پائی ہوئی۔ میں ہن تینوں بڑا، اتھوں رسی چا کے لایا، بھاویں کسے دی ڈاون کڈھنی پوے نا، منجی دی ڈاون کڈھ کے لایا۔ Hello, excuse me. ہاں۔ You are 1 minute the right. اچھا۔ انگلش وی آمدی، ایڈی وڈی سوال نہیں۔ ایدوں چاٹ وی آمدی ہے، میں وی ایڈا کھچ نہیں منہ۔ اے دس، او تیرے او دو چوچے؟ You are رسی دا ہتھ ہن سیوں۔ تینوں بنوں آ۔ واٹ رسی؟ ہیں؟ توں نہیں جا کے کی ویندی پئی؟ تینوں میں آکھیا رسی لایا، توں اٹھ کے اوہدے نوں ویکھن لگ گئی۔ وے۔ واٹ؟ جا کے لایا وے۔ اچھا، اے دس بھئی، او بلا تیرا ہے؟ اس بلے میرے دو اصیل چوچے کھا گیا ای۔ 15,000 روپیہ میں ڈیندا چوچے دا تے میں نہ آندا۔ ہاں۔ دو چوچے کھادے، میرا بندا 30,000 روپیہ۔ اور لے، ضامن دیونے ای تے تاں چوکا چھڈ۔ اپنا 1 منٹ سے لیے گریبان توں چھڈو۔ اچھا، دتا۔ میں آ نہیں چھکیندی پئی ڈاونی وچوں۔ میں چک لینا۔ آپ ادھر تندور سے بیٹھے ہوئے ہیں؟ ہم بھی یہاں سے لاتھا ٹاپا کرتے تھے جب ہم نکے نکے ہوتے تھے۔ نکے ہوندیاں اکثر لاگھا ٹاپا ہو جاندا ہے تے تینوں ایدے آونا نہ ہی چاہیدا جی۔ اگر نکے ہوندیاں ایدے آیا ہے تاں میری گل سن، مینوں 30,000 روپے دا ضامن دیونا ای، تاں چکا چھڑاونا ای میرے کول، جے بلا تیرا آ تاں۔ رسی ڈھونڈو مڑ دوویں جنے رل تے بھاویں ڈھونڈ لو۔ آ جا۔ اتھے ہی کھلوویں۔ ہاں، کھلوویں۔ آ جا۔ بلا خدا دی، چندہ بہانہ کر تے آیا، 30,000 دا ضامن تلو نیچے لوے۔ بھگ گئی آئی۔ ہٹے نا پچھے ہے کیری۔ تیرا میں بلا لبھاواں۔ جیہڑے ہوندے نا، جنہاں دیاں سوہنیاں سوانیاں ہوندیاں، ہاں۔ انہاں نوں دوروں کتے بلے دا پتہ لگ جاندا ہے۔ مویا، تینوں کیہڑی ضرورت پے گئی ایدے آون دی؟ پتہ ہی ہے میرا گھر والا بیٹھا چٹ۔ اور چاہ بنا دے۔ ٹھیک ہے، بنا دے۔ گندا برا، شرم حیا حقہ کوئی نہیں۔ گل سنے نا؟ میں تے تیرے نال ہاسا کیتا اور تیرے رنگیاں نوں میں کیوں بلاونا؟ تے بھج کے تے صرف ہوندا ستیا آ۔ تیرے گواڈی مینوں بلایا ہے۔ تے ساڈی بے سوادی 2 سال بنی رہی، اخیری میں سونہہ چائی کہ ساڈا کوئی غلط تعلق نہ آیا۔ ویسے بلایا، تیرے پاروں کوئی گل پچھنی آ۔ تینوں چنگی مت نہیں آ گئی؟ مت تینوں میں وی انج دیونی ہے نا، ایہہ دس۔ مت دیونی؟ کہ ککو کول بہوں کھلونی۔ ککو کول کھلونی ہے تے چنگا کرینی۔ میں آپ کھلونی آں۔ میرا او چاچا اے، او مینوں دھی آہدا اے، دو شے لین جانی آں۔ سمجھ آئی اے اس گل دی؟ میرے گھر والے نوں وی پتہ اے۔ کیہڑی شے دا؟ کہ میں بھئی او تیرا چاچا اے؟ جی ہاں جی، ساڈے گھر وی آندا جاندا تے میں اوہدے دھاری توں ددھ لے کے آؤنی۔ تہاڈے گھر ای تاں آندا جاندا تے مینوں اعتراض اے۔ تیرا وی پیا اعتراض، گھر ساڈا اے کہ تیرا؟ توں اپنا گھر ڈک۔ پہلے ایہہ دس، ہاں۔ ایمان دی گل کریں، جے رتی لئی ودی ایں۔ ککو نالوں میں کوڑا، مینوں سارا پتہ ای۔ میں ککو نال کوڑا کوئی نہیں۔ ڈر کوئی نہیں، جے تینوں سارا پتہ اے۔ بے شک جا کے میرے گھر والیاں نوں حالاں ثبوت نال وی دس، میں تاں وی تیرا ڈر کوئی نہیں، کیونکہ میں سارا کجھ پریس کیتا ہویا۔ اچھا، ادوں توں پریس کیتا ہویا تے ادوں پیا نہیں او مینوں دھی سدیندا۔ توں جیہڑی چال چلدا پیا اے نا، او میں تینوں دسی اے۔ او واقعی مینوں دھی سدیندا، اوہدا میرا کوئی چکر کوئی نہیں۔ سمجھ آئی اس گل دی؟ اوہی لڑے، او چور دی داڑھی تنکا، میں تے اوہدا ناں ای نہیں لیا بھئی تہاڈا تعلق بھیڑا اے کہ چنگا اے۔ میں تے ایہہ گل ای نہیں کیتی۔ مینوں پتہ اے جیہڑی تسی گل کیتی، او میں تینوں پہلے ای ولدا دے چھوڑیا۔ سمجھ آئی اس گل دی؟ دوبارہ نہ ہن میرے نال گل نہیں کرنی۔ جیہو جیہا لتر ہووے نا، ٹاکی وی اوہو جیہی لگنی آ۔ تیری قسمت وچ میرے رنگے شہزادے کدوں آن، او ایں ہوونا آئی آ۔ چنگا۔ سنی جاویں نا ہورا۔ ہورا ٹنگی۔ جیہڑیاں توں مینوں گلاں کردا پیا نا، اپنا جا کے پہلے گھر سانبھ، سمجھ آئی؟ جس ٹائم تینوں سن لگنی اے نا، مڑ توں ایہہ آکھنا، جیہو جیہا لتر، اوہو جیہی ٹاکی۔ او میرے گھر دی اڈی والی جتی رنگی وی نوں توں۔ کٹ کر۔ نہیں، صحیح، صحیح۔ خیر ای، ایں ویندا پیا پھتھ گداڑا رو۔ او ڈھلا ڈھلا پیا بڑا۔ او دکھ ای حیاتی دے نال ہوندے نیں، بیمار تاں نہ کجھ ہو۔ بیمار تاں نہ؟ کوئی صدقہ صدقہ دے۔ او صدقہ صدقہ۔ ایہہ بیماری جیہڑی اے نا ہن عام آئی ہوئی یار لامے۔ اگلے دن وی دو بندے مر گئے نیں۔ تے نالے پتہ کی اے، جیہڑی تیری سوانی نہیں، او بہن۔ مارتڑا تے مڑ اج کل ہر بندہ ہویا، کھنگھ، ریشہ، زکام ساریاں نوں ہویا۔ صدقے صدقے تے ککو بھرا بہوں دیویندے نوں۔ ہن کی کراں دس، توں کوئی ٹوٹکا دس۔ میں کی ٹوٹکا دسنا تینوں؟ ایہہ دیہاڑا اللہ دا ہر کسے دیونا۔ او تاں توں وی مرنا، توں کیہڑا ساری زندگی جیندیاں رہنا۔ او گل پیا کرنا وی ہر بندے اللہ دے ہک دیہاڑا دیونا۔ ہاں، تے تینوں بڑی میری فکر لگی رہندی اے۔ بھرا۔ بھرا، بھرا نوں تاں ہی تے ہن توں کیہڑے دارو لے کے دتی کھڑا؟ یار، میرے وس ہووے نا، میں ہن تینوں کی دساں؟ ہلا مگروں لہہ وگاں جا، اوہدے دوراں دی کار۔ شکر اے، اللہ کیتا میرا 16,000 جیہڑا اے نا، رہ نہیں گیا۔ اللہ کیتا بڑا مگروں لہو اے، شمر میری جھولی پاؤ اے۔ آکھیا وی آہی بھئی گارا بنا کے تے اٹاں لا چھوڑیے تندوری، چلو نویں لاونی اے۔ او بنا کے رکھ چھوڑیے تندوری وچ، آرام نال لائے کے بندہ رکھ چھوڑیندا۔ اس ڈیڈے سائیں نال رل تے اندر سے تم رسیاں ڈھونڈتی پھرتی ہو، ہیں؟ مجھے باندھنے کے لیے۔ وے چٹ آ، وے موئے مردودا۔ جس دیہاڑے اوہدے ہتھ چ آ گیو نا، ویکھ لویں بھئی تیری حال کی کریندا اے او۔ آ ترٹ مرے، خیال کیتا کر۔ اوہدے تو میں ہتھیں پتہ نہیں آؤندا یا نہیں آؤندا، لیکن تم تو میرے ہاتھ میں ہو نا۔ تم یہاں سے کیسے بھجو دی ہن؟ میری جڑ پٹی جاوے۔ کیوں؟ وے چٹ ہوویں، وے چٹ ہوویں۔ اردو دی لت بدھنی ودا ہونا ایں۔ ترٹ مویا، جے دے میرے گھر والے دے ہتھیں آ گیو نا، تے تیری خیر کوئی نہیں ہونی۔ اچھا، تمہیں اک گل دسنی سی۔ ہاں۔ اس دن وی نا ہمارا بلا شلا تھا ہی نا۔ ایویں للہ رولی رل تے میں آ دیو، میں بلے دا بہانہ سوچتا ہوں۔ مینوں سارا پتہ ہوندا اے۔ ہیں؟ مینوں سارا پتہ ہوندا اے۔ جیہڑا تیرا بلا گم ہویا ہویا اے۔ بلا آپ گم ہون دے چکراں چ اے۔ اچھا دیکھ لو، تمہارے چولے میں ساری میری شکلیں نظر آ رہی ہیں۔ شیشے دے وچ میں دسدا پیا۔ ہیں؟ توں جو ایڈا سوہنا ہویا ہو۔ اچھا سنا، دل وچ تجھ میں گھر کیتا یا تو ہی نہ ہن تائیں؟ میرے دل وچ گھر کیتا، میں شادی شدہ ہاں، الحمدللہ، میرا گھر والا چٹ ہووے۔ اوئے، ایتھے تو ستھیا پنجاں پنجاں شادیاں والیاں دل وچ جداں بنائی ودیاں۔ توں ہک شادی کر تے تو ایڈا ستھیا جد لٹی ودی۔ میرا ہکو اے۔ الحمدللہ اکو اے، ہور میں تاں کوئی نہیں کرنی، پنج پنج تے چھ چھ، میں مرنا کوئی نہیں۔ او میں کیوں ونجاں دوزخ اچ؟ ہیں؟ میں کیوں ونجاں دوزخ اچ؟ اچھا، ایسے ہے۔ ہاں۔ میں رات تو ستا پیا سی۔ ہاں۔ آپ آئے ہیں۔ ہاں۔ ایسے میرا آپ نے ہاتھ پکڑا ہے، ہاتھ پکڑتے ایسے آپ نے میرے نا گلے میں ڈالا ہے۔ اوپر سے تم آہندی پئی ہو، تم تیڈے سوہنے ہو، تم کتنے خوبصورت ہو۔ بس میں اسی وقت پریشان ہو تے اٹھ گیا تھا۔ میں نے کہا، پتہ نہیں کیا بات ہے۔ میرا وس ہووے تاں انہاں ہتھاں نوں میں وڈھ چھوڑاں، جیہڑے تینوں خوبصورت پئے آہندے نے خواب دے وچ۔ آ چٹ ہوویں، مگروں لہویں توں۔ ماشاءاللہ۔ کسے ٹائم تاں کھلو ہی گیا کر۔ لٹ تہاڈی بہت۔ اوئے۔ ہاں۔ ایتھے توں تڑا اے تاں اونوں تاں باہر کڈھو۔ آ گس پیا۔ ہاں۔ ایہہ لیراں تینوں میں دتیاں، او پئیاں نہیں ہیں؟ ہاں، پئیاں۔ ہاں؟ پئیاں۔ ہاں۔ مڑ کدے آیا وے؟ ہیں؟ مڑ کدے آیا وے؟ یار، ساڈے تتڑ دو ہن کالے رنگ دے۔ او ایدے پئے نے، دوا ڈھیپا دسیندے نے، ایدے لدھے ہن تہاڈی تتڑی دے نال ودے ہن۔ جس برش نال چونا کیتا اندروں، او وی پیا ہے؟ او ہی پیا۔ ہن تاں تے کرو دے۔ اونوں لیا، ہاں۔ چا کے اس نوں کر پئی۔ اچھا۔ ایہدا گس نال کر مکالا۔ ہاں۔ ایہہ دس ککڑ تیرے آ؟ وٹ مکالا؟ مکالا کالا رنگ۔ وٹ دس۔ ایہہ کالا تیل اے تے تیرا کالا رنگ کرسی۔ ایہہ تیرے ککڑ ہن جنہاں میری سبزی دی تباہی لا سٹی اے۔ ہیں؟ لکھ روپیہ میں سبزی اتے خرچہ کیتا ہویا۔ لکھ روپیے دے ضامن دیونے تے تاں تو جاونا۔ لایا برش۔ چل میں لایا آونی۔ ایہدا مکالا کردے آں تے بنھدے آں ایتھے۔ لایا، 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 لایا۔ ابھی او لیا، ادھرلی نکر تے پئی ایتھے۔ ابھی بہت سوچا تھا رو دے۔ ایں کر کے، ایں تیرا مکالا کر۔ کوئی نہیں لبھدا پیا، آ کے چا لا آپے۔ ایتھوں ہلی کوئی نہ، توں اے نس جاندا۔ نہیں، نہیں، میں تے نسنا ٹھری تھلا۔ ہاں۔ میں ایتھے تھلا، اساں تو چوڑیاں پائی ہوئی یا اسی تو چلو۔ اوئے تلو، اوئے اس دیہاڑے تنویر پیا آہندا بئی ساڈا احسان ہو گیا۔ تے ہن پیا آہندا یہ بدی تھا دے۔ تلو نیچے لو، اوئے نیچے لو، تلو۔ شکر اے، دھپ اللہ سوہنے کڈھی، ہن بندہ منہ ہتھ وی بندہ دھو سکدا اے۔ نی بس کر، نی بس کر، اتوں اٹھیویں نا۔ منہ تے دھوون دیویں ہا۔ اج دھوواں۔ منہ نہ دھو۔ کیوں؟ خیر اے۔ نہیں۔ ہاں۔ او مویا مردود دوئی دفعہ ساڈے گھر آیا کھلوتا ای، چٹ ہووے۔ تے توں ہن ڈک نا، تیرا اپنا دل تے نہیں اس تے لگا ودا؟ نہیں، میرا دل کس واسطے لگا کھلوتا اے۔ ہن گھر جو آ ویندا تے میں کیویں اونوں ڈکاں؟ میں کی آکھاں اونوں؟ گھر والا ودا نا ہوں، او ناک دی کیہڑے مشک تے آندا اے، تے کٹا اک واری۔ ایڈا کوئی ذلیل کیتی کھلوتا نا، ایڈا کوئی مہیڑ اے، ایڈا کوئی مہیڑ اے، زدول اے۔ کدوں نہ کدوں، کدوں نہ کدوں، کسے بہانے نال او آیا ہی کھلوتا اے۔ اچھا، مینوں اے دس، اے روز توں کوکو دی ڈھاری دروں کیوں آندی پئی ہونی؟ خیر تاں اے؟ سچی، توں ویہنی اے؟ ہاں، میں ڈیلی تینوں ویہنی آں۔ تیری میرے تے بڑی تک ہوندی، میں تے ادھر ادھر سو ویہندی ودی ہوندی کہ کسے مینوں ویکھیا تے نہیں، توں مینوں کتھوں ویکھ لینی اے؟ ویکھ لواں تے میری بلی والی نظیر اے۔ اے تے ہے۔ بالی تینوں میں کی دساں، شرفو دا کم شم ہے کوئی نہیں۔ ہاں۔ تے کوڑھا جیہا میرے تے بہوں مردا اے۔ پیسے پا چون دے چھوڑدا اے۔ جیہڑی شے منگاں، جتنے پیسے منگاں، کڈھ کے مینوں چا دیندا اے۔ اوئے اللہ، کوکو کول پیسے کڈھینی؟ پیار کریندا اے میرے نال، مینوں تے بھمدا نہیں دو اکھیں وی۔ ہاں۔ او تیرا پیار کریندا؟ کریندا اے۔ توں اوہدے کول پیسے کڈھینی؟ ہاں، پیار دا مل، پیار پیسے نال وکدا اے۔ جو میرے نال پیار کردا اے، تے میں پیسے نال پیار دیونا اے اس نوں۔ جتنا خرچہ پٹی آیا، پٹ لونا۔ جس ٹائم شرفو دا کم صحیح چل پیا، مڑ ہن چھڈ دینا۔ توں تاں صحیح سدھ پدھرے لگی ہوئی، تے میں کی کراں؟ مینوں کوئی حل دس، میں تاں تیرے در تاں آئی آں۔ گھر جو چلاونا اے، تے مڑ کوئی نہ کوئی تے ٹھگ بازی کرنی پوندی اے۔ تے میں تے تینوں ایہو آکھساں کہ اپنے گھر والے نوں دس ساری گل، ہوندا چھوڑ بئی کیوں ہوندا اے، کیہڑی وجہ توں ہوندا اے، آہ رولا اے۔ چلو ٹھیک ہو گیا۔ تے توں میرے گھر کیوں نہیں چکر لیندی؟ اگے میں تاں روز آ ویندی آں، توں ہن بالکل آندی نہیں اے۔ میں ہن آپ ضد کیتی ہوئی اے، میں کہ میں نہیں جاونا۔ ہلا ڈھاری توں آواں، تھک جانی آں، مڑ گھر پئی رہندی آں۔ بھلا چٹ ہوویں۔ آ رڑی نکلے تیری، کس ٹائم کس تھیں والے ویکھ لین، پورے تھیں تینوں بدنام کرے۔ توں نہ دس، بس نا میری بھین، توں نہ دسیں کسے دا، میں رولا کوئی نہیں۔ چلو۔ ساریاں نوں ایہہ پتہ اے، چاچا اے میرا بنیا ہویا، تے میں دھی سدیندا، تیری ڈھاری توں دودھ لین جانی اے۔ اگلی گل دی کسے نوں خبر کوئی نہیں۔ میرے نال کھلا وی ہووے تے کوئی رولا ہی کوئی نہیں۔ بھج آ گا۔ نہیں، میں نہیں جاندی، توں جا، میں واپس ہٹدی ہاں۔ ہلا، ہن کوئی پکی گل ہوسی تیرا ہی اے۔ ہاں۔ کہ میرے گھر نوں آونا۔ نہیں آونا۔ ہلا، میں تیرے گھر ہوساں، مڑ ہوسیں۔ مڑ آساں۔ چل ٹھیک اے، میں جانی ہاں۔ ٹھیک۔ اچھا، ایہدا مطلب اے کوکو کولوں بہت زیادہ پیسہ اے۔ میرا تاں دل اے کہ واجد نا قرضے توں بہوں پریشان اے۔ ہک دفعہ ٹرائی کر کے تے ویکھاں۔ ایہہ جو اوہدے کول پیسے چھکیندی، میں وی چھک کے ویہنی آں۔ چل نی نورو۔ پتہ نہیں کدوں مرسی، کدوں جان چھٹسی۔ میریاں تے ہڈیاں جیہڑیاں ہن، دکھدیاں جاندیاں۔ اللہ کدی شادی وی کر چھڈیسی۔ جی نوں بندہ حال شال دیندا نہ منگوی شے۔ رڑی کر چھڈی نے، رڑی نکلے شالا، رڑی کر چھڈی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ اللہ دا شکر ہے، بہوں رب دا دتا ہویا ہے۔ کوئی ماشاءاللہ، 500 ڈھور ہے۔ اللہ کرو، دو ٹریکٹر ہے، کوئی 5 اک مربے رقبہ وی ہے۔ اللہ پاک تہاڈی زندگی کرے۔ وانے دکاناں وی ہے۔ پورے تھیں دے وچ نا سارے ہی ویکھن بندے، پر تیرے ورگا نا کوئی چنگا تے پیارا چن چراغ کوئی میں نہیں ویکھیا۔ جتنے تسی دل دے ہی اچھے ہو تے خوبصورت ہو، ماشاءاللہ۔ بس اللہ دا شکر ادا کرنا۔ جس ہک مینوں کی آہدے پذیرائی دتی ہے۔ دنیا میرے مگر مگر ہوندی ہے۔ میں دنیا دے اگے اگے ہونا، میں کدی کسے لفٹ نہیں کرائی۔ ایہہ ساری گل ہے تہاڈی قسمت دی۔ ہن ویکھو، اسی آپے ٹر کے تہاڈے آ گئے آں۔ تہاڈا اپنا گھر ہے، جس دل کرنے آؤ۔ اچھا۔ سر رکھی تے بہو۔ بس میں بیٹھی ہاں، ہک گل تہاڈے نال کرنی آہی، بہوں ضروری۔ نہیں، کوئی نہیں کرنے لگے۔ ایہہ آ بیٹھی ہاں، میری گل سنسو؟ حکم کرو۔ میں نا اپنے گھر والے کولوں بہوں تنگ آں تے او میری جان نہیں چھڑیندا پیا۔ میں آہنی آں یا مر جاوے یا میری جان چھوڑ دیوے۔ ایہہ تے گل ہی کوئی نہیں اوکھی۔ ہاں؟ او اک توئیت دھاگا چلدا پیا، توئیت دھاگا۔ میں تاں اج توڑی کوئی پیر نہیں ویکھیا۔ او پیر تینوں میں دسنا۔ ہاں۔ چھٹا منہ سن۔ ہاں۔ ایتھے کوئی کنور شاہ۔ اچھا۔ اوہدے کول لئی جانے، او 16 میٹر کپڑا لیندے لٹھے دا۔ ہاں۔ 16,000 روپیہ لگنا ای۔ اچھا۔ کم تیرا۔ تے خرچہ کون کریسی؟ میرے کول تاں خرچہ وی کوئی نہیں، جیب وی میری خالی ہے۔ خرچہ؟ ہاں۔ میں تینوں ماروں کیوں؟ کسے نال پیار شیار کرنی ہے، ایویں شوق توں ماروں ہے۔ وے کملیا، او میں تاں تیرے پچھے اونوں ماروں آں، میں تاں کدن دی تیرے مگروں لگی ہوئی آموں۔ ایہہ دس، توں میرے مگر مگر ہے، تے مینوں پتہ ہی کوئی نہیں۔ ایڈا چگل میں آں۔ وے چگل توں کوئی نہیں، چگل اسی آسے۔ اللہ ٹھرو۔ جیہڑیاں تیرے مگر ناسے ٹردیاں، توں تاں اتنا خوبصورت۔ ایویں میں اپنا ہتھ چم کے نا خوش ہو جانا۔ مینوں ایہو اعتبار آہی تیرے اتے بھئی توں میرے نال اتنا پیار کرنا۔ کرنٹ پوندا ای جدوں ایں کیتے نا، کرنٹ۔ کرنٹ پوندا۔ ایہو کرنٹ تاں میں چاہنی آں تینوں لگے۔ ہاں؟ اللہ کرے تیری زبان مبارک ہووے، تیرا سائیں مرے، توں میری نہیں کر۔ ہاں۔ او اچھی نکلدی کالی۔ ہاں۔ او لے لو۔ ویچ چھڈ۔ تویت وی لے لو۔ باقی جیہڑے بچدی سرخی، پاؤڈر، سوٹ، لوی جائی ہو جے سوہنے۔ ہائے ہوئے، ایہہ تے تیرے عیش مریندے پین۔ اتنا پیار۔ چلو ٹھیک ہے، میں ہن جاندی پئی ہاں۔ او تیری سوہنی، تیرے سوہنے چولے، او تیرا سوہنا مکھڑا، میری سوہنی ہے۔ اللہ کدے ہک مر جاوے، ہک تاں کم آندی ہے نا۔ اے مویا، آ کے بہہ رہیا ہے، ہنے او آ گیا تاں اس تیرا خانہ خراب کر چھوڑنا ای۔ کون آوے دا؟ گھر والا میرا۔ ہیں؟ گھر والا میرا۔ آج اگر وہ ایتھے آیا نا، تاں مجھے قسم ہے تیرے اس ہتھ جالی والے کپڑیاں تے، ہم یہاں سے نا لاشیں لمیاں کر دیں گے۔ اے مہربانی کر، کوئی اپنے اتے تے کوئی میرے اتے ہی۔ ترس کھا، ترس کھا، اے باقی زندگی ہس کے گزار۔ تے مڑ دس بھئی پیار کریندی ہے یا نہیں؟ تیرے پیچھے میں چکر لا لا تے اس ہتھ رملا روح ہویا پیا۔ تیری بھی پنڈ نہیں پئی تپدی تے۔ اوئے، توں میری خاطر رمنا ہے؟ تے ہور میں تیری اماں دی خاطر رمنا؟ اس دن وہ تالا دس چا تے میرا مطالعہ کرنے لگا سی۔ پہلے رسی تے ساتھ مینوں بنھ تے مارن لگا سی۔ وے دعا کر، وے دعا کر، شکر کر اس تیرا مکالا کیتا نہیں ہے۔ ہیں؟ جے ہو جاندا پورا تھے ویکھے آ تیرا مکالا ہوئے ہوئے۔ تم اس وقت بڑی اس کے ساتھ مل مل تے اندروں چیزاں لبھتی پھرتی ہو۔ تے تینوں پتہ کوئی نہ کہ میری شادی اوہدے نال ہوئی ہوئی ہے۔ ہیں؟ تینوں پتہ کوئی نہیں بیوہ۔ تے ایہہ دس، شادی ہوئی ہوئی ہے، بڑا منہ چڑھ تے پیا نہیں۔ ایہہ عدالتاں تے وکیل تے اس واسطے جج شج جیہڑے بیٹھے۔ ہیں؟ دس، انہاں انگوٹھیاں دا کی فائدہ ہے؟ ہیں؟ ہاں، کی کراں انہاں نوں؟ جا تے میرے نال اوتھے عدالت دے وچ تے چھٹیندے آ۔ اچھا۔ توں ہتھ مینوں راتی مریندا ہے، میرا ساہ چھٹیندا ہے، مینوں بھکھ نہ دتی تھلا۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ تے میرے نال اپنا عیشاں تے تمان دی ٹانڈے بھن بھن تے چوپیں، ساد اپنا پٹ پٹ تے تھاویں دوندلو دا۔ ہونا ایہو کجھ ہے، ایہو کجھ کرنا ای۔ ہیں؟ انہاں رناں نال ہوندا ایہو کجھ ہے، جیہڑا اپنا گھر چھوڑ کے تے اگاں جا تے پسند کر کے کریندی ہے۔ ایہہ کمال تے ایہہ ساگ کھویندے۔ ہن اوتھے دے دے ہویا۔ او باہر نکلیا ہویا تے ہنے او آون والا ای، مہربانی۔ جیہڑے باہر دے نوں اتھاں سدی وی تھو نہیں دھارا ہے، 2، 2، 3، 3 سال۔ ہم یہاں سے موجاں کرتے ہیں۔ او اتھاں ہی باہر گیا ہے۔ اچھا۔ دکاناں شکاناں تے باہر کی گیا، اپنے بیلیاں کول۔ چلو دوپٹہ ٹھیک کرو، ہم بھی دھیاں بہناں والے ہیں۔ ہیں؟ ایسے اعتدال طرح۔ بہوں سوہنی لگدی ہے انہاں کپڑیاں دے۔ آکھیں تاں مولوی نوں سداں۔ اے مولوی نوں نہ سد وے۔ ہیں؟ کیوں مینوں ذلیل کیتی بیٹھا ہے مویا؟ میرا تاں دل آ ہنے ترائے حرف ہن، او پورے کریے تے پر جان چھڈا ایہدے توں۔ ایہدے کول؟ ہاں۔ جان چھڑاواں؟ دل تاں میرا انجے پیا آہندا۔ اس گل تے پکا رہویں۔ ہیں؟ میری جان چھڑاون تے پکا رہویں۔ ہاں، میں تیرے نال ہاں۔ اچھا۔ ہاں، میں بالکل تیرے نال ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں؟ جٹ میں شالا۔ آ نورو! ہن؟ آئی تو موڑ۔ ہر ویلے نا، ہر ویلے اکھیندا ہے بھئی اتھوں ڈائمنڈ چا لیا تے اتھوں آ شے چا لیا۔ ہن مڈ میں ہتھ وچ کر لیا شے۔ ہتھ چلو۔ سچی جے انہاں دیاں سوہنیاں سوانیاں ہوون نا، انہاں ایہو جیہا حساب کتاب کر رکھیا ہویا ہوندا۔ سوانی ڈلنی پے جاندی، کوئی سوانی دے مگر اونوں مارنا پے جاندا۔ تے میری لام تے اینوں دبائی تھلا۔ سچی سچی چا دسیں تے تینوں کجھ وی نہ آکھساں۔ جے مارسیں کوڑ، ایتھوں ڈکرے شروع کرساں۔ ہائے! ائیں، ہائے! ائیں، او جیہڑا چھمبڑ چور آ، اوہدا پہلے سر لاہیا۔ ہاں، ہاں۔ دوئے ماچھی چور دی پہلے لت وڈھی آ۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے پاولی نوں منیا پہلے۔ ہاں۔ ہاں نا؟ ہن تے ترے چار بندے ساتھی سڑے ہو۔ ہاں۔ او تاں مینوں تاں کوئی نہیں دسیا۔ تے ہن توں، تیرا پتہ لگ گیا نا، تیرے سر اتوں نہ پی کے اسی۔ کی ناں دسیا یار؟ تلو۔ کون ہے؟ میں اپنا، ہاں، میتلا۔ اچھا، میتلا۔ میپلا، میپلا۔ میپلے، اچھا، میراثی ہو؟ ہاں۔ میراثی ہو؟ ہن تاں توں جیہڑا آکھسیں آکھنا آ۔ اچھا، ایہہ دسو، ہاں۔ تہانوں میراثیاں نوں عشق توں سوا کوئی ہور بیماری وی ہے؟ ایمان دی گل کریں۔ سانوں نا ایہہ وراثت وچ دیا۔ چلو تے سانوں وی وراثت وچ سوہنیاں سوانیاں ڈئیاں تے نال ہی انہاں داج وچ دتا۔ ہاں، ٹوٹا۔ ہاں۔ بھئی، اپنی دا قصور ہووے تے اینوں ڈا سکنا ہے، جے اتلے دا قصور ہووے تاں اونوں ڈا سکنا ہے۔ کش چاون دی لوڑ کوئی نہیں۔ ہاں۔ صرف انج ہے۔ ہاں۔ آہ جیہڑا لکار ہے، او لے کے آ ایہدے منہ دے وچ تن، بھئی باہر حال ہے۔ میری گل تاں سن۔ حال ہے۔ چپ کر۔ حوصلہ تے نہیں۔ نی میری ہیر، تیرا رانجھا تیرے سامنے تسو اے۔ ساویں نہیں۔ ہاں۔ ساویں نہیں۔ ہاں۔ ایہہ پراں ہٹ کے بہہ جاندی ہے۔ ایہہ مینوں آہندی ہے۔ دویاں دی واری وی بہہ جاندی اے، پراں منہ صاف سے۔ پچھاں منہ کر کے بہہ جاونا۔ ایہہ سگنا ٹوٹے کر۔ ایہدا قصور ہوندا تاں میں ایہدیاں لتاں مار سکنیاں۔ پر میری سوانی ہے دودھاں واکوں۔ ہائے، دودھاں۔ دودھاں دی پلی ہوئی، دودھاں دی دھلی ہوئی۔ دور، دور، دور۔ میں دسینا۔ میں سچی گل دسینا۔ نہ جا۔ سچی دس چا، نہیں تے سچی دس چا۔ میرے نہ تے ستھر سڑے ہوئے ہوندے۔ مینوں پتا۔ نہ کوئی بلا ہا۔ او وی مینوں پتا۔ میں تاں ایہدے پچھے ہوندا ہم۔ صحیح صحیح دا دیوانہ ہم۔ ایہہ کتواں بندہ تیرے پچھے؟ چوتھا مریندا پیا۔ تے مڑ وی تیرے مگر کوئی نہ کوئی آ وڑدا۔ اچھا، اگر توں چاہنا ہے بھئی توں ایویں ٹریں پھریں، جیندا رہویں، تینوں میں چاہنا۔ چاہنا ہے۔ ہاں۔ تینوں مٹی وچ نہ دبیے، ایہہ لڑھا سٹیے پراں دریا تے۔ نہیں، نہیں، نہیں۔ لمبراں دی گل سن، لمبراں دی ٹرالی جاندا پیا کماد۔ ہاں۔ توں سیہ دے نا، ستھریاں دے گل۔ نہیں، نہیں، اوتھے مل دے وچ میرے ٹوٹے ٹوٹے ہو۔ نہیں، اس پل دے اتوں لنگھنا۔ میں نا، جیویں آیا نا، ہاں۔ میں انجے جاونا چاہنا۔ جاونا چاہنا؟ ہاں، توں اتھے آ، سچی گل تاں۔ ہاں یار، بالکل، توں مینوں یاد دیوائی۔ ایتھے تھلے سر کر، ایہدے سر تے ہتھ رکھ۔ ہاں۔ ایہدے سر تے ہتھ رکھ۔ انجے نا مڑ توں آیا وی وتے ہونا۔ ہاں۔ مینوں مڑ تیرے ولوں ایہدی پریشانی کوئی نہ بنسی۔ سر تے ہتھ رکھساں۔ ہاں۔ ایہہ مڑ کم کرینے آں۔ ہاں۔ سر تے ہتھ رکھسیں نا۔ ہاں۔ پر اس ہتھ نوں نا، ہاں۔ اس کپڑے دے وچ چنگی طرح ولیٹ تے نا، ہاں۔ تاں سر تے ہتھ رکھنا۔